الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله لے شوق سے نام صحابہ کا لے شوق سے نام صحابہ کا کر چرچا عام صحابہ کا گر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا
اللہ نے رونق بخشی ہے افلاک کو روشن تاروں سے، اللہ نے رونق بخشی ہے افلاک کو روشن تاروں سے، اسلام نے رونق پائی ہے پیارے نبی کے پیارے یاروں سے، کیوں ہوتے ہو خفا پوچھو تو صحیح اغیاروں سے، شان صحابہ ثابت ہے قرآن کے پاروں سے۔ حضرات زیواکار، آج کا عظیم و شان پروگرام جو کہ میرے قابل قدر قابل احترام جناب بھائی راشد منچ صاحب اور انہاں دے رفاقا انہاں دیا محنتاں دا اے نتیجہ، اللہ انہاں دیا محنتاں کافشاں نو اپنے دربار اندر قبول و منظور فرما۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے، اللہ نے رحمت کی تھی تو آج میں عظمت صحابہ دی حوالے دے نال چند گزارشات تسا حضرات دی گوش گزار کرانگا۔ حضرات، کون صحابہ؟ او صحابہ جنہ دا مدرسہ بیت اللہ، استاد رسول اللہ، نصاب کتاب اللہ، صحابہ خود حزب اللہ، ممتحن خود اللہ، نتیجہ رضی اللہ، جیرا من رحمت اللہ، جیرا انکار کرے لعنت اللہ۔ حضرات، جیرا صحابہ دے نال پیار کر دے او دے تے اللہ دی رحمت نازل ہوندی، اور جیرا صحابہ دے نال بغض رکھ دے او دے تے اللہ دی لعنت نازل ہوندی۔ حب صحابہ رحمت اللہ، بغض صحابہ لعنت اللہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ جیرا میرے صحابہ نو برا کہندے او دے تے اللہ دی وی لعنت اور فرشتیاں دی بھی لعنت اور تمام مومنہ دی بھی لعنت۔ حضرات،
کئی لوگ آندے نے کہ نبی دے یار نبی دے جان تو بعد بدل گئے. او یزدانی دا اعلان ہے وے کہ مکے دے اندر ایک کنویں آب زمزم دا اس پانی دا اج تک نہیں ذائقہ بدلیا. او جس پانی نو اڈی نبی اسماعیل دی لگی ہوئے او دا ذائقہ نہ بدلے تے جس صحابی نو نبی دا سینہ لگ جائے پسینہ لگ جائے او بھی بدل سکتا. ایک رومال نو نبی دا پسینہ لگ جائے اونی اگ وچ سردا تے جس صحابی نو نبی دا سینہ لگ جائے پسینہ لگ جائے او بھی اگ وچ سر سکدا. سن ابو بکر یزدانی کولو میرے نبی کول ابو بکر آیا صدیق بن گیا, عمر آیا فاروق اعظم بن گیا, عثمان آیا ذوالنورین بن گیا, علی آیا حیدر کرار بن گیا, بلال آیا موزن مصطفیٰ بن گیا. میرے نبی کول 1.5 لاکھ صحابہ آئے جنت دے حقدار بن گئے. آؤ صحابہ دی عظمت سن لو. اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عنہ. جنہوں صحابہ نال پیارے او بولے, جنہوں نہیں پیار او نہ بولے. رضی اللہ عنہم ورضوا عنہ. اجے سارے نہیں بولے, گج کے کہو سبحان اللہ. رضی اللہ عنہم ورضوا عنہ. رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. اللہ فرمان دینے میرے نبی دے صحابہ میرے تے راضی تے میں اونا تے راضی. پروانے او قرآن دے او صحابہ دی عظمت ہے کہ ساری کائنات مل کے صحابہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی. اللہ یہ پوچھنا چاہتے نے دی کی وجہ صحابہ نے کیاں کر دے رہے اسی بھی نے کیاں کر سکنے آ. صحابہ نماز پڑھ دے رہے اسی بھی نماز پڑھ سکنے آ. صحابہ روزے رکھ دے رہے اسی بھی روزے رکھ سکنے آ. صحابہ حج کر دے رہے اسی بھی حج کر سکنے آ. صحابہ زکات دے رہے اسی بھی زکات دے سکنے آ. فرمایا یزدانی گل لے وے تسی یہ ساریاں نے کیاں تے کر سکدے ہو, لیکن میرے نبی دے صحابہ رج رج کے میرے نبی دا چہرہ تک دے رہے. آج تسی میرے نبی دا چہرہ نہیں تک سکدے. پروانے او قرآن دے او جنہیں ایمان دی حالت دے اندر آقا علیہ السلام دا چہرہ تک لیا ساری کائنات مل کے او دے قدمہ دی خاک دا مقابلہ نہیں کر سکتی. پروانے او قرآن دے او صحابہ میرے آقا علیہ السلام دے سامنے بہ کے میرے آقا علیہ السلام کو لو تعلیم حاصل کر دے رہے. اللہ کسے دے استاد مولانا گوندلوی رحمت اللہ علیہ نے, کسے دے استاد مولانا نور پوری رحمت اللہ علیہ نے. اللہ
صحابہ دا استاد کونے؟ فرمایا صحابہ دا استاد ہے جدیں اوندیاں دعاواں نبی ابراہیم علیہ السلام کر دے رہے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ فرمایا صحابہ دے استاد آمینہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے اللہ اس استاد نے آکے پرایا کی فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ اس استاد نے آکے دو کتاباں دی تعلیم دیتی، ایک اللہ دا قرآن سکھایا، ایک اپنی سنت سکھائی تے اللہ کوئی جامعہ سلفیہ دے اندر تعلیم حاصل کر دے، کوئی جامعہ محمدیہ دے اندر تعلیم حاصل کر دے۔ اللہ صحابہ کے مدرسے پر دے رہے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ فرمایا صحابہ اس مدرسے پر دے رہے جدا نام بیت اللہ ہے جرا مکے شہر دے اندر ہے تے اللہ صحابہ دا امتحان کنے لیا فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ فرمایا صحابہ دا امتحان میرا بنے لیا تے اللہ دنیا دے اندر امتحان ہوندے، کوئی پاس ہوندے کوئی فیل ہوندے۔ اللہ صحابہ دا رزلٹ کی نکلیا فرمایا سارے صحابہ 100 نمبر لے کے کامیاب ہو گئے تے اللہ تو انہاں نو انعام کی دیتا فرمایا لہم مغفرۃ و اجر عظیم۔ فرمایا میں صحابہ نو مغفرت دے سرٹیفکیٹ عطا کر دیتے تے جنہاں نو اللہ مغفرت دے سرٹیفکیٹ عطا کر دے انہاں دے ایمان تے شک کیتا جا سکدا؟ پروانے او قرآن دیو صحابہ کوئی عام ہستیاں نہیں، میں تے کہا کرنا کہ کوئی چہرہ وضوحات چہرے دا مقابلہ نہیں کر سکتا، کوئی زلف بلے دیاں زلفاں دا مقابلہ نہیں کر سکتی، کوئی اکھ مازا گل بسر دی اکھ دا مقابلہ نہیں کر سکتی، کوئی سینہ علم نشرہ دے سینے دا مقابلہ نہیں کر سکتا، کوئی تاج یاسین دے تاج دا مقابلہ نہیں کر سکتا، اور کوئی زمانہ آقا علیہ السلام دے زمانے دا مقابلہ نہیں کر سکتا، اور کوئی بھی ازواج مطہرات دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی، اور کوئی بیٹی بنات رسول دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی، اور کوئی یار دوست آقا علیہ السلام دے یارہ دوستاں دا مقابلہ نہیں کر سکتا۔ پروانے او قرآن دیو میں تے واسطے کہنا تے میں کہندیاں رہنے بن یار نبی دیاں یاراں ہندا
کہو سبحان اللہ. جنوں صحابہ نال پیار ہے کہے سبحان اللہ. بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا. سونے نبی دا سونا دیوانہ، جان دا جسنوں کل زمانہ. سونے نبی دا سونا دیوانہ، جان دا جسنوں کل زمانہ. نام صدیق رفیق نبی دا، ساتھی بنیا گاراں دا. بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا. نام عمر دا دل نو باوے، آپ نبی جنوں نال بٹھاوے. نام عمر دا دل نو باوے، آپ نبی جنوں نال بٹھاوے. بے شک دین دی عظمت بنیا، فاتح ملک ہزاراں دا. بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا. ذوالنورین سونا عثمان، جمع کیتا جس پاک قرآن. ذوالنورین سونا عثمان، جمع کیتا جس پاک قرآن. نبی سونے دو تیاں دتیاں، پیار ویکھو حبداراں دا. بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا. ایک حیدر صفدر شیر خدا دا، سونا نسی تکیے کردا. حضرت علی نے آپ دفنایا، جورا خدمت گاراں دا. بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا. آواز ہوندی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ. پروانے او قرآن دیو، میرا ایمان ہے کہ میرے اکالی سلام دے سارے یار اللہ. انہاں وچوں 1400 حدیبیہ والے اللہ، انہاں وچوں 313 بدر والے اور 700 احد والے اللہ. انہاں وچوں آقا علیہ السلام دے 10 مبشرہ اللہ، انہاں وچوں آقا علیہ السلام دے 4 خلیفے اللہ، تے انہاں وچوں حضرت صدیق اکبر اللہ. کئی لوگ آندے نے کہ آقا علیہ السلام تو بعد پہلا نمبر حضرت علی دے. آؤ قرآن کو لو پوچھ لینے کہ پہلا نمبر کی دے. اللہ فرماندے نے من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا.
قرآن چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے حدیث چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے مکے چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے مدینے چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے اسلام چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے مصلی تے پہلا نمبر نبی دے دوجا صدیق دے حضر چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے سفر چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے بدر چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے احد چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے خندق چ پہلا نمبر نبی دے دوجا صدیق دے اور ہودے کوثر تے بھی پہلا نمبر نبی دے دوجا صدیق دے اور جنت وچ بھی پہلا نمبر نبی دے دوجا صدیق دے نبی دے صحابہ چارے یار ویکھ لے اینا چوا نال کر کے پیار ویکھ لے آواز نہیں آئی کہو سبحان اللہ اج سارے نہیں بولے کہو سبحان اللہ نبی دے صحابہ چارے یار ویکھ لے اینا چوا نال کر کے پیار ویکھ لے نبی تے صدیق دا پیار پہ گیا اینا چوا وچوں نمبر صدیق لے گیا نبی تے صدیق دا پیار پہ گیا اینا چوا وچوں نمبر صدیق لے گیا اٹھایا جس نبوت دا پار ویکھ لے اینا چوا نال کر کے پیار ویکھ لے تے فرماندے کی نے نبی نے سی منگیا رب نے سی گلیا آ کے صحابہ دے سنگ سی رلیا نبی نے سی منگیا رب نے سی گلیا آ کے صحابہ دے سنگ سی رلیا شانہ والا عمر جراحر ویکھ لے اینا چوا نال کر کے پیار ویکھ لے تے شرم و حیا نال زندگی نبھائی جس دولت اسلام دی خاطر لٹائی جس چندہ دیتا اونٹھاں دی ڈڈار ویکھ لے اینا چوا نال کر کے پیار ویکھ لے تے فاطمہ دا شوہر علی المرتضی فاطمہ دا شوہر علی المرتضی انتخاب جیدہ کیتا سونے مصطفیٰ علی شیر حیدر کرار ویکھ لے اینا چوا نال کر کے پیار ویکھ لے پروانے او قرآن دے او کئی لوگ آندے نے کہ ہجرت دی رات حضرت علی رضی اللہ تعالی انہوں آقا علیہ السلام دا بستر مل گیا تے حضرت علی دی بڑی شان حضرت علی دا بڑا مقام میں آکھیا کہ اسی تے پہلے ہی منیا کہ حضرت علی دی بڑی شان حضرت علی دا بڑا مقام او دل مومن ہی نہیں جس دل دے اندر حضرت علی دا پیار نہیں لیکن انصاف تے اگر کہ جنوں ہجرت دی رات آقا علیہ السلام دا
بستر مل گیا او علی تے عظمت والا لیکن جیرا گار دے اندر خود نبی دا بستر بن گیا او دی کوئی شان نہیں او صدیق دی کوئی عظمت نہیں پروانے او قرآن دیو میرے آقا علیہ السلام حضرت صدیق اکبر نال بیٹھے نے تے میرے آقا علیہ السلام فرمان دینے اے صدیق تو اپنے دل دی کوئی گالی سنا تے حضرت صدیق اکبر عرض کر دینے سونے میرا دل کر دے مال میرا ہووے تے اللہ دے راہ وچ قربان تسی کر دے ہو اے صدیق کوئی ہور گل تے حضرت صدیق اکبر عرض کر دینے سونیا محبوبہ میرا دل کر دے بیٹی میری ہووے تے بیوی تواڈی ہووے اے صدیق کوئی ہور گل تے حضرت صدیق اکبر عرض کر دینے النظر الی وجہ رسول اللہ سونیا حضر ہووے سفر ہووے دن ہووے رات ہووے سونیا مکہ ہووے مدینہ ہووے سونیا میرا دل کر دے اکھا صدیق دیا ہو چہرہ مصطفیٰ دا ہووے تے میں تواڈے چہرے دیاں زیارتاں کردا رہا پروانے او قرآن دیو اے کیرا چہرہ اے او چہرہ جدی قسم ارشاد رب آپ کھاندے آواز ہوندی اے وضحا اے کیرا چہرہ اے او چہرہ جنوں ویکھ کے چن تے سورج شرما جائے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا دیدار کا عالم تسا کہنا کیا ہوگا دیدار کا عالم دیدار کا عالم جنوں آقا نال پیار ہے او بولے دیدار کا عالم سارے نہیں بولے گج کے دیدار کا عالم سارے ہی بولو ذرا دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ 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 تاروں میں ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا بھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دور تے گوروں کی کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دور تے گوروں کی اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار
یار کا عالم کیا ہوگا تے پروانے قرآن دیو میرے صدیق دی پہلی خواہش سونیا مال میرا ہووے تے اللہ دے راہ وچ قربان تسی کر دے ہو ایک خواہش کی میں پوری ہوئی جنگ تبوک دا موقع آیا تے میرے آقا علیہ السلام نے اعلان کیتا کہ سامان دی لورے تے میرے فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گھرداد دا سامان لے آندے نے تے میرے صدیق رضی اللہ تعالی عنہ اپنے گھر دا سارا سامان لے آ کے میرے آقا علیہ السلام دے قدمہ دے اندر رکھ دیندے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے صدیق اپنے گھر کی چھڈ کے آئے تے حضرت صدیق اکبر عرض کردے نے سونیا میں اللہ تے او دے رسول دی محبت چھڈ کے آیا واں وی تواڈی ہووے اے خواہش کی میں پوری ہوئی میرے آقا علیہ السلام فرماندے نے کہ جبریل ریشمی کپڑے دے اندر ایک تصویر لے آندے تے لے آ کے آندے سونیا اے دنیا دے اندر بھی تواڈی بیوی ہے تے جنت وچ بھی تواڈی بیوی ہوئے گی تے آقا علیہ السلام فرماندے نے جدو عائشہ میرے گھر آئی تے میں ویکھیا او تے تصویر عائشہ دی سی کی شان دسا امی شہادی کی شان دسا امی شہادی جدی شان دے وچ قرآن آیا جدے دار اقدس تے چل چل کے جبرائیل بھی کرن سلام آیا او بیٹی پاک صدیق دی او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے تسا کہنے پیارے نے اصحاب نبی دے گاج کے اصحاب نبی دے اصحاب نبی دے پیارے نے ابو بکر عمر دی شان لوگو انہیں بیان ہوئے انہیں بیان کرا عثمان و علی دی عظمت دو لکھ جان ہوئے قربان کرا ویسے دے سارے موتی ہیرے نے آقا دیا آکھیاں دے تارے نے اصحاب نبی دے آواز نہیں آئی گاج کے بولو اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین دوارے نے اصحاب نبی دے پیارے نے تے پروانے او قرآن دیو میرے صدیق دی تیسری خواہش سونیا اکھا صدیق دی یا ہون چہرہ مصطفیٰ دا ہووے تے میں تواڈے چہرے دیاں زیارتاں کردا رہا ایک خواہش کی میں پوری ہوئی ہجرت دا موقع تے میرے آقا علیہ السلام فرماندے نے کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری کہو سبحان اللہ
کر یار صدیق تے آہری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل باہری ساڈی ازلا تو ہے یاری تے حضرت صدیق اکبر جواب دیندے نے آندے نے میری حاضر آقا جان جند جان کرا قربان میری حاضر آقا جان جند جان کرا قربان میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلا تو ہے یاری تے میرے آقا علیہ السلام حضرت صدیق اکبر نال چلدے آ رہے نے تے چلدے چلدے میرے آقا علیہ السلام دے پیر سج جاندے نے تے میرے صدیق میرے آقا علیہ السلام نو اپنے کندھیاں تے اٹھا لیندے نے تے نال آندے نے کیوں سج گئے پیر نے تیرے اینی کس لئی کندھے میرے کیوں سج گئے پیر نے تیرے اینی کس لئی کندھے میرے تیری بن جاوا سواری ساڈی ازلا تو ہے یاری تیرا بار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے تیرا پار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلا تو ہے یاری تے میرے آقا علیہ السلام چلدے چلدے غارِ سور دے اندر پہنچ جاندے نے تے میرے آقا علیہ السلام حضرت صدیق اکبر دی گود اندر لیٹ جاندے نے تے حضرت صدیق اکبر رج رج کے میرے آقا علیہ السلام دا چہرہ تکدے نے رج رج کے میرے آقا علیہ السلام دا مکھرا تکدے نے تے کالا نہ گایا تے میرے صدیق دی ہڈی چ ڈنگ ماریا تے حضرت صدیق اکبر دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے حضرت صدیق اکبر دا دماغ اندے اے صدیق ہڈی ہلا یار نو جگہ تے جان بچا لیکن دل اندے ہڈی نہ ہلاویں یار نہ جگاویں رب نو مناویں تے پروانے او قرآن دیو حضرت صدیق اکبر دے آنسو دے قطرات چل دے میرے آقا علیہ السلام دے چہرے مبارک تے ڈگ جاندے نے پروانے او قرآن دیو ذرا گل لکھن والی جے پلے بنن والی جے دل و دماغ دیاں تختیاں تے منعکس کرنے والی جے عثمان میرا روے تے آنسو قرآن تے ڈگن علی میرا روے تے آنسو کوفے دے اندر ڈگن حسین میرا روے تے آنسو کربلا دے میدان دے اندر ڈگن لیکن صدقے جاواں صدیق دی عظمت تو لکھ وار صدیق میرا روے تے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگن مننا پئے گا کہ میرے آقا علیہ السلام دا چہرہ بھی پاکے تے حضرت صدیق اکبر دے آنسو بھی پاک نے ڈانگ تھاوے زہر پچاوے ڈانگ تھاوے زہر پچاوے پرنا پیر سوراخ تو چاوے ہے نیند حضور تے تاہری ساڈی ازلا تو ہے یاری کی ازدانی کرے بیانے
صاف دسدا خود قرآن کی یزدانی کر بیان صاف دسدا خود قرآن صدیق دی کارگزاری ساڈی ازلا تو ہے یا ہری آواز آندی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ ایک باری پھر کہو سبحان اللہ ایک باری پھر کہو سبحان اللہ وہ لوگ بازاراں چ نچ دے ٹپ دے حیا نہیں کر دے تسی صحابہ دی شان سن کے سبحان اللہ کہیں تو چک دے ہو شرم کر دے ہو ایک باری گج کے کہو سبحان اللہ میرے صدیق نو 27 مرتبہ میرے آقا علیہ السلام نے جنتی آکھے ہیں اور 17 نمازاں میرے صدیق نے مصطفیٰ دی زندگی دے اندر مصطفیٰ دے مصلی دے پڑھائی ہیں ابو بکر کوئی معمولی شخصیت نہیں رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا میرا منبر میرے ہو سے لگا ہوئے گا تے میرے منبر دے پہلے کنارے تے میرا صدیق ہوئے گا دوسرے کنارے تے میرا فاروق ہوئے گا تیسرے کنارے تے میرا عثمان ہوئے گا چوتھے کنارے تے میرا علی ہوئے گا تے میں پیالے پر کے انہوں دئی جاواں گا اے اگو اپنے یارانوں پہلان دے جان گے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جیرا صدیق نال دشمنی رکھن والے جیرا فاروق نال دشمنی رکھن والے جیرا عثمان نال دشمنی رکھن والے جیرا علی نال دشمنی رکھن والے جیرا سارے صحابہ نال دشمنی رکھن والے او ہو دے کوثر دا پانی پی سکے گا پھر میں کیوں نہ کہواں میرا فخر صحابہ میری آن صحابہ میری شان صحابہ میرا مان صحابہ میرا ایمان صحابہ میرا گلشن صحابہ میرا سرمایہ صحابہ میری محبت صحابہ میرا پیار صحابہ میری آنکھاں دی ٹھنڈک صحابہ میرے دل دا چین صحابہ میرے دل دا سکون صحابہ میرے دل داران صحابہ اگر دنیا زمین تے آسمان میرے صحابہ اگر دنیا پستے تے بلند میرے صحابہ اگر دنیا حسین تے آسن میرے صحابہ اگر دنیا عظیم تے اعظم میرے صحابہ اگر دنیا جھوٹی تے صدیق میرے صحابہ اگر دنیا حق چھپائے تے فاروق میرے صحابہ اگر دنیا کنجوس تے سٹھی میرے صحابہ اگر دنیا بزدلے تے دلیر میرے صحابہ اگر کفر دا اندھیرا ہوئے تے اسلام دی شمع میرے صحابہ اگر دنیا ختم نبوت دے ڈاکہ مارے تے ختم نبوت دے پاس بان میرے صحابہ گر سورج ہے محمد تو گرنے ہے صحابہ گر شمع ہے محمد تو پروانے ہے صحابہ گر گلشن ہے محمد تو پھول ہے صحابہ گر چاند ہے محمد تو ستارے ہے صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہے صحابہ نعرہ تکبیر صحابہ صحابہ جمعیت اہل حدیث پاکستان مسلمان ہر جادو مچا دے شان صحابہ زندہ باد شان صحابہ تسی کہنا زندہ باد دونوں ہاتھ اٹھا کے شان صحابہ
آواز نہیں آئی گاج کے شان صحابہ گاج کے جیڑا نہ بولے گا میں سمجھا گا وہ صحابہ دا دشمن ہے دونوں ہی ہاتھ اٹھا کے کہنا ہے زندہ باد مسلمان ہر جادو مچا دے شان صحابہ زندہ آباد شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے چاند نبی اصحاب ہے تارے جگمگ جگمگ روشن سارے ظلم کے اندھیرے ان سے مٹا دے شان صحابہ زندہ آباد وہی ہاتھ اٹھا کے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد ان کی سیرت کو اپنا کر جذبوں میں ایمان جگا کر ان کی سیرت کو اپنا کر جذبوں میں ایمان جگا کر جلتوں کو تو اور جلا دے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد حب نبی ان کا سرمایہ پیار میں تن من دن لٹایا تو بھی ان پر جان لٹا دے شان صحابہ زندہ آباد دنیا کو اعلان سنا دے شان صحابہ زندہ آباد یار نبی کے ہم کو پیارے شام سحر یزدانی پکارے یار نبی کے ہم کو پیارے شام سحر یزدانی پکارے جوم کے نعرہ اب تو لگا دے شان صحابہ دونوں ہاتھ اٹھا کے شان صحابہ عظمت صحابہ شان صحابہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ایک فرمائش ہے کہ قاری عبدالحفیظ صاحب دی طرز وچ قرآن سنا نون والقلم وما یسطرون کہو سبحان اللہ. نون والقلم وما یسطرون مالت بھی نعمتی ربی کا بھی مجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ.